مختصر وقت کے لیے خطاب کے لیے دعوت دیتا ہوں قاری محمد حفیظ صاحب کو کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے انداز میں بیان فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں تے شکل و صورت پاویں چن ہووے تے کوئی مل نہیں اودا خدا اگے پاویں قرون نل دولت مند ہووے تے کلے علم پڑھیاں گل بن دی نہیں تے پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے اللہ پاک بھی اس نو پسند کردہ قرآن و سنت دا جیڑا پابند ہوئے۔ حضرات و حاضرین امت بہترین، مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ تعالیٰ دا نہایتی احسان عظیم ہے کہ جس نے سانو اشرف المخلوقات چوں پیدا کر کے اشرف الانبیاء دا امتی بنایا۔ احباب ذی وقار، معاشرے اندر ایسے بہت سارے لوگ مل جان گے جیڑے نبی پاک دی ذات دا بھی ادب کر دینے، آپ دا کلمہ بھی پڑھ دینے، آپ نو رسول اللہ بھی مان دینے، لیکن آپ دی بات تسلیم نہیں کر۔ خطیب ایشیا وکیل صحابہ حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ وہ فرمایا کردے سن کہ جیدہ کلمہ پڑھی دے او دی گل بھی منی دی۔ اسی سارے مسلمان ہاں، سارے نبی پاک دے امتی ہاں اور سانو اس بات تے فخر، لیکن ساڑھی پہچان امتیاں والی پہچان نہیں رہ۔ ویسے تے ہر بندہ ہی کہندہ ہے مینوں نبی پاک نال محبت ہے، نبی پاک نال پیار ہے۔ نبی پاک نال محبت اور پیار دا پہلا طریقہ ہے کہ انہاں دی بات تسلیم کی دی جائے۔ جتھے نبی پاک کھلار دین اتھے کھڑے ہو جانے، جتھے چلا دین اتھے چل پینے، جنہ چیزہ دا حکم دین انہاں نو تسلیم کر لینے، اور جنہ تو منع کر دین انہاں تو منع ہو جانا ہے۔ انہی نبی دا محب کہندے ہیں۔ یار کوئی کسے دوسرے مذہب نال تعلق رکھن والا نبی پاک دی بات ٹھکرائے تے سمجھ آندی ہے، لیکن ایمان والا مسلمان کلمہ پڑھ کے نبی پاک دیاں باتاں ٹھکرائے تو وہ مسلمان نہیں۔
اے بات ٹھکرانا نہیں ہے۔ کیا اس پورے علاقے کے اندر صرف آئی مسلمان نے جڑے مسجد اندر بیٹھے یا انہی مسلمان نے جڑے نماز ٹائم مسجد اندر آندے نے باقی مسلمان نہیں؟ آؤ اسی اپنی پہچان بنائیے کہ اسی مسلمان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت جنہ پیار کیتا ہے انہاں دے نام آج تک چمک دے پے تے جن نے نبی پاک دی سنت دی نافرمانی کیتی ہے وہ آج تک ذلیل و رسوا دے پے۔ میں تو آڈے سامنے نا انشاءاللہ تعالی نبی پاک دی سنت دی مخالفت دا انجام وہ میں ذکر کرنا ہے کہ رسول اللہ دی سنت دی جڑا بندہ مخالفت کر دے اس بندے دا انجام کیوں؟ دنیا دے چند واقعات تو آڈے سامنے حدیث پاک معاشرے نو اسی ویکھئے کہ یار اسی کنیاں سنتا نبی پاک دیاں چھڑ رہے ہیں۔ کیا داڑھی نبی پاک دی سنت نہیں ہے؟ کیا سلوار تخنیہ تو اوپر رکھنا اے نبی پاک دی سنت نہیں ہے؟ اسی کنیاں کو سنتا پہ عمل کر رہے ہیں تو کنیاں دی مخالفت کر رہے ہیں۔ آؤ یہ ذرا اللہ پاک دے قرآن تے توجہ کیجئے اور فرمانا اللہ دا قرآن اس باب دا ذکر کر رہے ہیں۔ اللہ خالق کائنات نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ میرے اور تسان دے اللہ کریم دا قرآن کریم اس بات دا اعلان کر رہے ہیں۔ اللہ کریم فرما دینے فلا ربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ کریم فرمان دینے اللہ فرمان دینے فلا وربک لا یؤمنون اللہ کریم فرمان دینے میں نو قسم میں رب ہون دی۔ حضرات محترم توجہ کرے آجے جے اللہ تعالیٰ اس جگہ تے قسم نہ بھی چکنے تے اللہ پاک دی بات ساڑھے واسطے قابل قدر اور قابل احترام ہے، لیکن معاشرے اندر بندے نے جدوں اپنی گل دی قدر بڑھانی ہوئے نا جدوں اپنی گل دی قیمت بڑھانی ہوئے نا کہندے یار میں نو اللہ دی قسم میں کم نہیں کیتا تے ہر بندہ دے تے یقین کر دے کہ یار نے اللہ دی قسم چوک لئیے لہٰذا ایتا نہیں کر سکتا۔ اللہ تعالیٰ فرمان دینے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ فرمان دینے قسم میں نو رب ہوندی لا یؤمنو او بندہ مومن نہیں ہو سکتا او بندہ ایمان والا نہیں ہو سکتا۔ سونے اللہ کیڑا ہے جیڑا نماز نہیں پڑھدا جیڑا روزے نہیں رکھدا جیڑا صدقہ تو خیرات نہیں کردا ہے۔ اللہ کریم فرمان دینے نہیں حتی یحکموک فیما شجر بینہم او تو تک بندہ کامیاب نہیں ہو سکتا مومن نہیں ہو سکتا جدو تک بندہ اپنے فیصلے اندر منصف اللہ دے رسول نہ بنا لوے یعنی نبی پاک دی بات حرف آخر نہ کر لوے میرے محبوب پاک دی زندگی نو اپنے اندر مشعل رام نہ بنا لے۔ اللہ کریم دا قرآن کہندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ
واليوم الآخر وذكر اللہ کثیرا۔ اللہ کریم فرماندے نے میں اپنے نبی دی ساری زندگی نو، اپنے نبی دے لیلو نہار نو، میں اپنے نبی دی ساری زندگی نو تساں واسطے آئیڈیل تے نمونہ بنا دیتا ہے۔ آؤ میرے مسلمان بھائیو، سٹھیالا دے اندر زندگی بسر کرنے والے ہو، فیصلہ باد تے روشن ضمیر ہو، آؤ نبی پاک دی زندگی تیرے واسطے بھی آئیڈیل نمونہ ہے، میرے واسطے بھی آئیڈیل نمونہ ہے۔ لیکن پتہ کیویں لگے گا اگر ساڈیاں خوشیاں نبی پاک ورگیاں ہون گیاں، اگر ساڈیاں غمیاں نبی پاک ورگیاں ہون گیاں، اگر ساڈیاں عادتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم ورگیاں ہون گیاں، پھر پتہ لگے گا کہ اسی نبی دی زندگی نو سوائے حسنہ بنایا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور میرے نبی دی زندگی اور میرے نبی دیاں تعریفاں، یار ادھر میرے وال توجہ کرے، اج میں ایک پیغام دواں، یار یار دی تعریف کرے نا سمجھ آندی ہے یاران تا تعریفاں پیا کردا ہے۔ اولاد اپنے والدین دی تعریف کرے، سمجھ آندی ہے کہ والدین نے تا تعریف کردا پیا ہے۔ استاد اپنے شاگرد دی تعریف کرے، سمجھ آندی ہے کہ یار میرا شاگرد تا تعریف کرنا پیا ہے۔ اوے اللہ دی اس روح زمین تے ایک ہی شخص ایسا ہے جدیاں تعریفاں پیغام نے بھی کر دے سن، جدیاں تعریفاں اغیار بھی کر دے سن، جدیاں تعریفاں پتھر مارن والے بھی کر دے سن۔ او تیرے میرے نبی دے، او تیرے میرے پیغمبر نے جدیاں تعریفاں اغیاراں نے بھی کیتیاں، جدیاں تعریفاں دشمناں نے بھی کیتیاں، جدیاں تعریفاں کنڈے بچھان والیاں بھی کیتیاں۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی دی زندگی وال ویکھ کے اپنی زندگی گزارنی ہے۔ اوے سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارتوں نثار میری زندگی۔ اوے سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارتوں نثار میری زندگی، اس دے اشارتوں نثار میری زندگی۔ آیا انسان دیو ٹکڑے مکان لئی، آیا انسان دیو ٹکڑے مکان لئی، او ساڈے جے دیوانیاں نو سینے نال لاؤن لئی، ساڈے جے دیوانیاں نو سینے نال لاؤن لئی۔ اوے ڈبی ہوئی جتی رب تار میری زندگی، اس دے اشارتوں نثار میری زندگی، اس دے اشارتوں نثار میری زندگی۔ اور میرے سونے اللہ دی بھی ایہو منظوری ہے، آقا تے قدماں تے چلنا ضروری ہے، آقا تے قدماں تے چلنا ضروری ہے۔ اور ٹکی روے ہوتے، اور ٹکی روے ہوتے توار میری زندگی، اس دے اشارتوں نثار میری زندگی۔ آئے حضرات محترم، اس نبی دی زندگی، میرے نبی دے لیلو نہار، یار انج نبی دی زندگی نو فالو کر جویں نبی دے یاراں نے کیتا ہے، انج نبی پاک دی زندگی نو حسوائے حسنہ بنا جویں نبی دے یاراں نے بنایا ہے، جویں نبی دے ابو بکر نے بنایا ہے، جویں نبی پاک دے عمر نے بنائی ہے، ایڈاں دی اپنی زندگی بنا، پھر اللہ دے ہاتھوں قابل قبول ہوئے گا، پھر تیری زندگی دا مول پائے گا۔ ابو بکر ورگی زندگی میرے نبی دی اطاعت اندر انہوں نے زندگی گزاری، نبی دیاں یاراں ورگی زندگی، نبی دیاں خوبداراں ورگی زندگی، میرے نبی دے نثاراں ورگی زندگی۔ جدو تیریاں زندگیاں صحابہ ورگیاں ہو جان گیاں، جدو تیرے لیلو نہار سنت مطابق ہو
ہو جان گے پھر تو کہہ میں نبی دا محبہ میں تینوں تسلیم کرا حضرات محترم ذرا توجہ رکھیں غور کرنا کون صدیق اکبر ہے یہ تا او صدیق اکبر ہے جدی مور تے احمد چڑھیا تے ساری کائنات دے وچوں پہلے جس کلمہ حضور دا پڑھیا تے دو جگ وچوں شرمندہ ہو سی تے جڑا نام صدیق تو سڑیا اوے حبدار ہے عابد او جنت دا جن لڑ صدیق دا پڑھیا جن لڑ صدیق دا پڑھیا سارے یار نبی دے آلہ تے نہیں کوئی چارہ ورگا اس دھرتی نہیں کوئی پیدا کیتا انہا جان نثارہ ورگا تے نہ کوئی آیا تے نہ کوئی آنا انہا جان نثارہ ورگا وہ شان صدیق کی پوچھ دیو ایکو یار ہزارہ ورگائے ایتاں دی زندگی بڑھائے حضرات محترم نبی تیارہ دی پتہ زندگی کی دینے کنی سنت دی اتباع کر دے رہے میرے نبی تیارے اللہ اکبر اللہ حضرات محترم ایک صحابی ہے ایک کہتا ہے میں جس دن نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سنے ہیں نا کہ گالیاں نہیں نکالنیاں گالی نکال مل خدا اندائے میرے مسلمان بھائیو مسجد عمر پر مسجد عروہ اندر بیٹھنے والے ہو فیصلہ پاتی ہو میرے والد جو کرے آجے کہندہ میں جس دن دا سنے ہیں نا کہ نبی پاک کو گالی نہیں کڑنی او دن ننگ گئے آج دے دن آگئے میں انسان تے انسان رہا میں اس تو بعد کدی کسے حیوان بھی گالی نہیں دیتی ایدان دی اتباع کرنی ہو ایدان دی آقا تے ایاران اللہ تو دل سودائے وپار دکری نہ تو دل آقا تے ایاران اللہ تو دل سودائے وپار دکری نہ تو دل وکر انام کی تے رب سیتا رضی اللہ تمخا خوب جمیلا رب والو جنتی مکان گئے مل سودائے وپار دکری نہ تو دل آقا دے ایاران اللہ تو دل سودائے وپار دکری نہ تو دل آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دی جنہ مخالفت کیتی ہے اللہ نے انہاں دا انجام دنیا تے کی رکھے آئے آخرت اندر تے جڑے عذاب آنے میں ہوتے مستحق نے ہوتے اللہ تعالیٰ نے دینے نے میں تیرے سامنے دو تین چیزاں رکھا ہے جنہ کے نال جنہیں نبی پاک دی سنت دی مخالفت تے کیتی ہے اللہ نے جہان تے بھی انہوں سزا دیتی ہے میرے مسلمان بھائیو جتھے نبی پاک دی سنت آ جائے اپنی چونکہ چنانچہ نہیں مصور کھینچ وہ نقشہ کہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو ادھر نبی دا تابعدار بڑھنے ماشاءاللہ حضرت قاری صاحب تشریف لے آئے بالکل 3-4 منٹ ڈالی گالے میں گل ختم کرا حضرت مولانا الیاس مدنی صاحب بھی تشریف لے آئے علماء دے خطاب پاس انشاءاللہ تُسے سننے آئے آئیے ذرا میں جنہ باپا دا ذکر کرنا چاہنا اللہ کریم فرماتے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ اللہ تعالیٰ فرماتے نے جن نے میرے نبی دی سنت دی مخالفت کی تھی اللہ اکبر اللہ میں انہوں فتنے اندر مبتلا کر دیاں گا اور انہوں عذاب علیم بھی دیاں گا دردناک عذاب جن نے میرے نبی دی سنت دی مخالفت کی تھی حضرات محترم ذرا توجہ رکھنا غور فرمانا فیصلہ باب دے سمیں ماندیاں گلاتے یار نبی پاک دی سنت نال پیار کرنے والا بن جائے
حدیث پاک نال محبت کرنے والا بن جا اے جلسے کس کام نے کہ تمہیں تو سبق نہ لے کے جائے اے محفل نہ کس کام نے کہ تینوں تو سنت رسول دا سبق ملے یار اج دی محفل دا مول پے سکدا ہے ساڈے عام دا مول پے سکدا ہے حضرت عدنان نصر صاحب دی گفتگو دا مول پے سکدا ہے منتظمین دے انتظام دا مول پے سکدا ہے آخر اج تو بعد ایک بندہ سنت رسول دا پابند بن جائے اگر ایک بندہ نبی پاک دی حدیث دا حدیث نال پیار کرنے والا تے نبی پاک دی حدیث منن والا بن جائے اللہ کریم فرماندے نے میں انہاں نوں فتنے اندر مبتلا کر دینا ہے جڑے سنت دی مخالفت کردے نے میرے مسلمان بھائیو میں دساں تینوں کنے فتنے میرے معاشرے اندر آ گئے کوئی اج اٹھدا تے عقیدہ ہے ختم نبوت تے ڈاکا مار دے یہ سب تو بڑا فتنہ ہے کو منکرین حدیث اٹھدا ہے سب تو بڑا فتنہ ہے کیا منگیائی فتنہ بن کے نہیں آئی ساڈا رہنا جینا سہنا اوکھا ہو گیا ہے یہ سب کچھ تیرے ہتھاں دی کمائی میں ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اللہ فرماندے نے خشکی تے تری تے جنہ عذاب آیا ہے یہ سارے تواڈے ہتھاں دیاں کمائیاں نے میں تے رب کسے نال نجائز نہیں کردا حضرات محترم ایک امام گزرے نے یہ حدیث پڑھاندے نے تے حدیث پڑھاندیاں نال ایک روایت پڑھی حدیث پاک اندر آندا ہے کہ جیڑا بندہ امام تو پہلا نہ رکوع چوں کھڑیا ہو جاندا ہے اللہ تعالی او دی شکل بدل کے گدھے دی شکل بنا دیندا ہے اللہ اکبر اللہ امام صاحب نے حدیث پڑھائی ہے تے کہن لگے یار کیدا ہو سکدا ہے یہ کیدا کام ہو سکدا ہے اللہ اکبر اللہ انہاں نہ ازمان واسطے ایندا ہی کیتا ہے کہ اے نہ سجدے اندر رکوع اندر نہ امام تو پہلا کھڑے ہو گئے اللہ کو آسمان تو غصہ آ گیا اے میرے مولا سنت دے اندر سنت دے مقابلے چ میرا اللہ بھی بڑا غیرت مند جے حدیث دے مقابلے چ میرے نبی بھی بڑے غیرت مند نے اللہ کو آسمان تو غصہ آ گیا اللہ نے ندی شکل تبدیل کر دیتی اے اگلے دن کلاس اندر آئے نا اے چہرے تے رومال پایا ہے تے بچیاں نوں پڑھاندے پے نے تے بچے کہندے نے استاد جی اے منہ تو رومال لا کے وکھاؤ کی گل ہے کہندے بیٹا میں کل نوں وکھاواں گا استاد جی چلے گئے تے جا کے نہ اپنے رب اگے رون لگ گئے اللہ میں اپنے خیالات اندر گم ہو گیا اللہ میں تیرے نبی دی حدیث دے اگے تکرار کیتا ہے سونے اللہ مینوں سمجھ آ گئی ہے ہن مینوں معاف کر دے میرا چہرہ مینوں واپس کر دے میں اج تو بعد کبھی بھی انج نہیں کراں گا اللہ تعالی نے توبہ قبول کیتی تے واپس کلاس اندر گئے اللہ اکبر اللہ طالب علم نے ویکھیا تے چہرہ صحیح ہے کہن لگے استاد جی کی ماجرا کیوں گل ادا کیتا ہے کہندے بیٹا میں حدیث کی مخالفت کیتی اللہ نو آسمان تو غصہ آ گیا اللہ نے میرا چہرہ تبدیل کر دیتا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ میرے نبی دے حدیث دے الٹ نہیں چلنا مدے تے تابعدار بننا ہے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ اتباع سن او یار میرے نبی کڈے پیارے انہاں دیاں اداواں کڈیاں پیاریاں میرے نبی کڈے پیارے انہاں دیاں سنتاں کڈیاں پیاریاں ہون گیاں اوے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کہو سبحان اللہ جلسے دا شروع ہے میں تو تانوں بیدار کر رہے ہیں علماء کرام دے خطابات ہونے نے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے جس دی عظمت سمجھ وچ ناسیاں
روز محشر جو رب نو منا جان دے جس دی زلفان لے آکے خدا والقمر ہے پیشانی تے مکھ و سہار نات خواہ خطیبہ نات خواہ خطیبہ دے وسوچ نہا جس دی تعریف قرآن سنا جان دے آئیے حضرات آخری روایت آخری حدیث سے میں گل ختم کرن لگا حضرت مولانا قاری عدنان صاحب دا خطاب ذیشان شروع لگائے مسلم پاک دی روایت سنت دی مخالفت دا انجام ہے مسلم پاک دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم امام الانبیاء جناب محمد مل کے ذرا نبی پاک دا نام ہے محبت نہ درود پڑھیا کرو کنجوسی نہ کریا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولنا ایک بندہ کھانا کھاندا پیا ہے نوجوانوں توجہ کریا جے میں پیغام اپنی ماواں بہناں نوں وی اگر پڑھدے ہم تے تشریف فرمانے او وی معراج دا پیغام لے کے جان اے میرا پیغام نہیں امام الانبیاء دا پیغام ہے یہ میرا پیغام نہیں یہ امام الہدا دا پیغام ہے یہ میرا پیغام نہیں حضرت قاری صاحب دا پیغام نہیں حضرت مدنی صاحب دا پیغام نہیں یہ نبی پاک دا پیغام ہے آقا فرماتے نے کھانا پیا کھان دے تو کھانا میں جو کھبے ہاتھ نہ کھان دیا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے نے او یار سنت رسول کہ کھانا جڑا نہ سجے ہاتھ دے نال کھائی دائے ایتھے توجہ کریا جے سٹھیالے والے ہو میں ایک پیغام میں محبت دیا میں ایک میسیج دینا چاہنا تینوں ایتھے بچہ چھوٹا ہوندا ہے تے جدوں روٹی کھان دے قابل ہو جاندا ہے تے بچہ روٹی کھانی شروع کر دیندا ہے نا اللہ اکبر اللہ تے ماں بچہ روٹی کھان دے قابل ہوندا ہے چھوٹا جا ہوندا ہے اے ہن لقمے چک چک کے منہ اندر پاندا ہے تے ماں ویکھ کے خوش ہوندی ہے باپ ویکھ کے خوش ہوندا ہے بہنا پرا ویکھ کے خوش ہوندے نے یار بچہ روٹی کھان دے قابل ہو گیا ہے تے جواب کو سوال کرنا ہے یار بچہ کھبے ہاتھ نہ روٹی کھاندا پیا ہے اینوں سمجھاؤ سجے ہاتھ نہ کھائی دیے تے جواب آندا قاری صاحب کوئی گل نہیں اجے چھوٹا ہے وڈا ہوئے گا تے سمجھ جائے گا نہ میری بہن تربیت کر انج دی نہ میرے بھائی تربیت کر انج دی اج سمجھا اے پیاں عادتاں بندے دیاں قبر تک بندے دے نال جاندیاں نے جیڑا اج نہیں سدھریا او کل کدوں سدھر جائے گا آقا فرماندے نے یار کھانا سجے ہاتھ دے نال کھائی دائے تے مسئلہ کوئی نہیں آدنو کوئی بھی ایسی گل نہیں ہے بس نہ ایویں ٹکچر کرن واسطے ایویں حدیث دے خلاف تکرار کیتا ہے انہیں حدیث دی مخالفت کیتی ہے کہندا سونیا میرا سجا ہاتھ کام نہیں کردا میرا سجا ہاتھ کام نہیں جے کردا آقا فرماندے نے جا اگر تیرا سجا ہاتھ کام نہیں کردا قیامت تک کام ہی نہ کرے راوی بیان کرتا ہے پھر جتنی دیر زندہ رہے اپنے ہاتھ نال سجے نہ کھانا کھان دی کوشش کرتا سی لیکن دا ہاتھ ایدے منہ تک نہیں سی جاندا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا وَيُسَلِّمُوا تَسْلِيمًا مصور کھینچ وہ نقشہ کہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو حیات باقی ملاقات باقی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین
ماشاءاللہ اللہ رب العالمین دی ذات قاری صاحب دے عمر عمل اندر برکت فرمائے اور سانو سارے نو آپ صلی اللہ علیہ وسلم نے ساری سنتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں بلبل قرآن واعظ الخوش الحان جناب